السلام علیکم، کیا حال دوست؟ امید کرنا سب دوست خیر و خیریت میں حسین۔ میرا نام ملک مشتاق حسین۔ تو جناب سارا یوٹیوب چینل دیکھ رہے ہیں ملک مشتاق حسین ولاگ۔ الحمدللہ با جان اکثر تو ساری ویڈیو ویدے پہ ہو تو انشاءاللہ سارے چینل نو سبسکرائب کریں تو انشاءاللہ توانو آج اساں وکھاونا لیں کہ موسم دی صورتحال روزانہ بیس پر انشاءاللہ آج دا ولاگ جڑا نا تو ویدے پہ ہو میرے پیچھوں بہت ہی خوبصورت من پئیے۔ انشاءاللہ مان تو بعد اساں اپنا موسمی صورت حال نال ویدے ہیں۔ موسم دے بہت ہی غروب آفتاب ہونے والا ہے ماشاءاللہ۔ آج کیمرہ مین میرا تھوڑی مصروف ہے بھائی جان، انشاءاللہ میں کہ خود میں ویڈیو بنا سا جا کے ٹبیاں دی انشاءاللہ اوریجنل طور پہ ٹبے دے گنو آج خصوصاً ریت کے ٹیلے دکھانے کی ویڈیو ہے، اور کچھ نہیں۔ تھوڑے موٹے چھولے بھی دکھائیں گے، اکثر مشہور چھولے دکھائے ساں جتھے چنگے پھول شول لگے ہوئے۔ آج دی ویڈیو سپیشل ہے با جان سرا دے ٹبے تھال دے وچ خوبصورت ٹبے تے انشاءاللہ تسی اگے ویدران دے فصلاں دے بارے تے انشاءاللہ اج بھی تسی ویکھسو خوبصورت سنہرے ٹبے تے انشاءاللہ میں من دی پوٹھی بیٹھا تے ہن میں با جان پوٹھی تے تھوان با جان ٹبے دا دیدار کرنا پہ دیکھیں خوبصورت ریت تے با جناب میرے کول ایتھے اس ٹائم موجود ہے۔ ریت تے بیٹھے ہیں الحمدللہ، خصوصاً بالخصوص ٹبے نظر آندے پے حسین اس سائڈ تے پیچھے وان کے تھوان ہریالی نظر آندی پی اسی سارے سبز چھولے کھلوتے ہیں انشاءاللہ۔ چھولیاں دے دھوڑے دے وچ وائیں بساں ہیں ایک تھوان وکھائی خصوصی ٹبا تے انشاءاللہ بڑا بھی ٹبا پہ او بھی تھوان چل کے وکھائسوں ہر ٹائم فی الحال یہ منند تے چھولے دیکھو تھال دے وچ اتنے پین میں سما تے با جان دسی نہ سکدا دیکھیں اس ٹائم با جان میں چھولیاں دے وچ ستا پیا پھول دیکھو ماشاءاللہ یہ نظر پھولے ایڈی چھولے پین خوبصورت ماحول ہے انشاءاللہ پہ پرسکون نال زندگی گزریں دے جڑے دیہاڑے ہیں تے انشاءاللہ ملک مشتاق حسین ولاگ نو سپورٹ کیتی کرو تو نظر آندے پے حسین خوبصورت پھول تے انشاءاللہ پھولاں دے وچ بھی اپنی ویڈیو سٹارٹ کریں دے الحمدللہ۔ چیک کریں کیسا نظارہ ہے، دیکھیں یہ پھول نظر آ رہے حسین توانو ادھر دیکھیں خوبصورت پھول ماشاءاللہ۔ یہ مان دی پوٹ پئیے پچھو منن اس تے ویکساں ایڈو غروب سورج با جان جھکا ویندا پہ ٹائم میرے کول مکس سارے اتنے تال مارا سے بھوکل دا اسٹمیٹ پسیاں لیندے پیا تے میں انشاءاللہ بھوکل نہیں پسیاں لیندے آئے بھوکل تو وکھائے اج بالکل خاتمہ بھوکل دا کیتا سے اس تو بعد چلساں انشاءاللہ۔ یہ ہن چلے وینے آئے خوبصورت دھوڑے تے بیٹھے ہیں انشاءاللہ۔ یہ بھی ایک ایڈیا تجار باہر آنے کوئی مسئلہ نہیں، ویڈیو جو بناونی ہے تے ملک مشتاق حسین چینل نو سپورٹ کیتی کرو بھائی جان تے انشاءاللہ اچھی ویڈیو لگے تاں چینل نو بھی سبسکرائب کریں تے انشاءاللہ ویکھیں چیک پھلاں دار نہ ہوویں تا واپس چینل دی ویڈیو تے دیکھ سکدے ہو تے انشاءاللہ۔ میرے وال ہرے بھرے ہوئے بیٹھے تے انشاءاللہ ٹبے دیکھ سو تو توان نظر ہور بھی آسن اسمان صاف ہے کوئی امید نہیں بارش آون دی اللہ رنگ لیسی میرے چھولیاں دیکھو اتھے مزید پھول ہیں جزاک اللہ خیر۔